بولو مرحبا بولو مرحبا جوم کر بولو مرحبا سرکار کی آمد مرحبا آقا کی آمد مرحبا مکی کی آمد مرحبا مدنی کی آمد مرحبا اول کی آمد مرحبا آخر کی آمد مرحبا حامی کی آمد مرحبا ناصر کی آمد مرحبا یاسین کی آمد مرحبا طه کی آمد مرحبا بولو مرحبا جوم کر بولو مرحبا آمنا تجھ کو مبارک آمنا تجھ کو مبارک شاہ کے میلاد کی آمنا تجھ کو مبارک شاہ کے میلاد کی تیرا آنگن نور پل کے گھر کا سب گھر نور ہے مرحبا بولو مرحبا جوم کر بولو مرحبا سرکار کی آمد مرحبا آقا کی آمد مرحبا مکی کی آمد مرحبا مدنی کی آمد مرحبا اول کی آمد مرحبا آخر کی آمد مرحبا حامی کی آمد مرحبا ناصر کی آمد مرحبا بولو مرحبا اس طرف جو نور ہے تو اس طرف بھی نور ہے اس طرف جو نور ہے تو اس طرف بھی نور ہے ذرہ ذرہ سب جہاں کا نور سے معمور ہے مرحبا بولو مرحبا جوم کر بولو مرحبا سرکار کی آمد آقا کی آمد مکی کی آمد مدنی کی آمد اول کی آمد آخر کی آمد حامی کی آمد مرحبا بولو مرحبا جوم کر بولو مرحبا تو فرمایا قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا محبوب اعلان فرماؤ اپنے غلاماں کو نسالو جلے تھانے کو اللہ دا فضل تے اللہ دی رحمت آوے نا فليفرحوا خوشیاں کیتیا کرو آسمان تو بارش دے چند قطرے آویں چھوٹے وڈے پکار کے آدن خدا دی رحمت دنیا دے چند دکے مل ونجن محل تے ماڑیاں بڑھ ونجن لوگ لکھ دین دین حاضر من فضل ربی اے میرے رب دا فضل اے اسی طرح اگر کہہ دے ویڑے اس دا جگری یار آوے قدم ٹکاوے او بھولا نہیں سماندا ایک کو دسیں دے کہ ساڈے گھر تا عید دا چند چڑھ گئے اے کامل مرشد آئے قدم ٹکا گئے سینے چ دلی وی دلی چ انصافی وی ساری دماغی وی دماغی سوچی وی اگر تیرے ویڑے تیرا جگری یار آوے او عید دا چنے جے خدا دا یار پوری کائنات دا سردار دھرتی تے قدم ٹکاوے خدا قرآن اچ قسم چاوے نعرہ تکبیر آپ علیہ السلام مقصود کائنات نے کہ وہ جو نہ تھے تو کچھ نہ تھا وہ جو نہ ہو تو کچھ نہ ہو ارے جان ہے وہ جہان کی جان ہے تو جہان ہے شیخ عبدالحق محدث دہلوی برکت رسول اللہ فی الہند فرمینے رحم اللہ عمران من اتخذ الليالي الشهر مولد المبارک آیادا کہ خدا تعالی اس بندے دے رحمت نازل کرے جیڑا ربی الاول دے مہینے دے ہر
ہر رات کو عید دا دن اور عید دی رات سمجھدا ہے تے سارا مہینہ جشن عید میلاد النبی ہے ویسے سوال پیدا ہوندا ہے عیداں تا دو ہیں معروف عیداں بے شک دو ہیں عید الفطر دوجی عید الاضحی لیکن ساری عیداں دی اصل میرے حبیب دی آمد ہے کیونکہ نبی دے غلام بنی آدم عید مناوے زمین دا ہونا ضروری ہے کیونکہ جہازاں دے پائلٹ ہوئے نا وہ بھی عید دے موقع تے چھٹیاں گن کے ہر کوئی گھر آندا ہے زمین دوتے عید منے دن اسی طرح نوری ملائکہ بھی عید مناون واسطے زمین تے اتر دے اور کتنا ہے کہ سانیاں عیداں وہ ڈی کو ہوندیاں ایک عید الفطر دوجی عید الاضحی لیکن نوری ملائکہ دیا عیداں اور رات کو ہوندی ایک شب برات بھئی شب قدر تنزل الملائکہ والروح جبریل وی آندن نال نوری ملائکہ دیا جماعتا وی آندن امروز شاہ خوبا مہمان شد استمارا جبریل با ملائک دربان شد استمارا اس تو پتا چلا نبی دے غلام جشن مناون عید الفطر دا یا عید الاضحی دا زمین دا ہونا ضروری ہے اسی طرح نوری ملائکہ بھی جشن مناون تو زمین دا ہونا ضروری ہے حدیث پاک چایا رب کائنات فرمایا لولا کلما خلقت الافلاک لولا کلما خلقت الاردین بیکا ستی الفتحا بیکا موج الموجا اے محبوب اسا تھوڑی خاطر زمین دا فرش بچھایا اسا تھوڑی خاطر دریاواں کو موجا تے لہرہ عطا کیتیاں باقی اے قول کرنا اے حسر والا کہ عیداں ہینی دو تیسری عید نہیں ہو سکدی اے قول کذب تے مبنی ہے کیونکہ مصطفیٰ جان رحمت فرمایا یوم الجمعہ تے جمعہ والا دن مسلمانہ واسطے عید دا دن دا اور سال دے اندر ایک ونجا جمعہ یا پنجا جمعہ آن دے پنجا ایک ونجا عیدیں ہو گئی عید الفطر بھی ونجا عید الاضحی تر ونجا گزارا تھی ویسی اس تو بڑھ کے بھی صحیح بخاری اٹھاؤ جامع ترمذی چاؤ ایک روایت دے راوی فارق الحق والباطل مراد مصطفیٰ حضرت عمر پاک دی ذات سارے صحابہ میرے نبی دے مریدن حضرت عمر نبی پاک دی مراد تے دعا دا نتیجہ اسی طرح جامع ترمذی دے وچ روایت ابن عباس عبداللہ بن عباس کو لے یہ ہے پاک الیوم اکملت لکم دینکم جنہیں آیت پاک نازل ہوئی ایک یہودی نے اعتراض کیتا کہ آئے عمر اگر آیت پاک ساری ادیان اج نازل ہوئے ہا اسا اس آیت دے شان نزول والے دن نو عید دا دن قرار نہیں ہوا حضرت عمر پاک نے فرمایا بسانے مذہب دے وچ فقط دو عید ہیں ایک عید الفطر ہے بے عید الاضحی ہے واللہ نبی دے شار او جواب دیتا ہے جیڑا اہل سنت دا جواب آپ اس یہودی کو آکھا کہ تو ہی کی دی گال کرے دے اس اس آیت پاک دے شان نزول دی خوشی دے وچ نو عیداں دا اظہار کرے دے وہ پوچھا ہوں کیویں آپ فرمایا ہکتا یہ آیت پاک جمعے والے دن نازل ہوئی جمعہ نبی دے غلامہ واسطے عید دا دن نے دوسرا یوم عرفہ الحج و عرفہ حج عرفے دا نام ہے عید آگا یہودوں کو یعنی ہر سال لوٹ کے آنے والی یہ عید ہر سال لوٹ کے آنے یہ عرفے دا دن بھی
ہر سال لوٹ کے آنا ہے عید والے دن جلے نبی دے غلام عید نماز دے وینن خدا تعالی ملائکہ کو گواہ بڑھے دے فرمائے دائے فرشتے ہو تسا گواہ ہو ونجو میں نبی دے غلامہ دوتے غفران نازل کی تھی خدا گناہ تو پاک کر دے دے ایویں حج دے جلے نبی دے غلام الحج و عرفہ حج دے اہم رکن او دو رکن ہیں ایک وقوف عرفہ ہے دوجا طواف زیارہ قربان جڑا اس دن اس مقدس مقام تے پہنچ گئے خدا تعالی اگر اس دا حج قبول چا کیتا ہے تو گناہ تو ایویں پاک تھی گئے جیویں ماں دے پیٹ جو آج پیدا تھی برحال عاشقہ تبو سونے جواب دیتے خواجہ خواجگاہ حضرت کوٹ مٹھن والی سرکار خواجہ غلام فرید کل کہہ پوچھا حضور عید ہو سی کنن آ فرمایا یار مل سی جنن یہ مصطفیٰ جانے رحمت دے ولادت دا مہینہ ہے آپ دی آمد دا مہینہ ہے خدا تعالی قرآن پاک اچ فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ باث فیہم رسولا البتہ تحقیق اللہ تعالی مؤمنین تے احسان کیتا کہ محبوب اپنا ہی عطا ساکو کی خدا دا بہت بڑا فضل عظیم ہے نبی پاک دی آمد خدا دی رحمت ہے ویسے قرآن پاک دے وچ وی حدیث مبارکہ دے وچ وی اس دا غور کیتا ونجے تے اے نبی دا میلاد اے کوئی شرک نہیں شرک شکانے خدا جمر تو پاک لم یلد ولم یولد ذات ہے نبی پاک پیدا تھے خدا تعالی اجمل جہان بڑھائے حسنین کریمین نیرین ظاہرین باہرین دے نانا جان آپ کے اس دھرتی کو وسائے آیا دو جگدہ سلطان تے دنیا وس پئی ہے ہویا خالق دا احسان تے دنیا وس پئی ہے آپ علیہ السلام جلی اس دھرتی تے آئے ایک روایتی چاہیا ربی الاول دی دو تاریخ آئی بھئی روایتی چاہیا تین ربی الاول آئی این واسطے پیر سیال لجپال تین ربی الاول کو جشن عید میلاد النبی منے دن 40 کھانے سیال شریف دے وچ تیار کیتے کھانا وی نعمت ہے لیکن ساری نعمتاں دی اصل ساڈے حبیب لبیب دی ولادت ہے لیکن جڑی جمہور دا متفق علیہ قول ہے کہ آپ علیہ السلام دی ولادت 12 ربیع الاول سوار دی رات سحری دے وقت جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند اس دل افروز ساتھ بلا کسر سیدہ طیبہ طاہرہ حضرت آمنہ فرمینین جلے میں کو محسوس تھا ہے میرا نور نظر اس ظلمت کا دا عالم نو بکائے نور پڑا ہونا چاہتا ہے خدا تعالیٰ نے احتمام وی بالا اعلیٰ تو کیتے جبریل آئے رائے تو سلاست عالم عالم بالمشرق و عالم بالمغرب و عالم ملا سہر کعبہ تا ایک جنڈا مشرق اجلایا بیا مغرب اجلایا تریجا جنڈا کعبے دی چھت لہرا